جڑے نبی دی ذات تے پتھر بھی درود و سلام پڑھن درخت بھی درود و سلام پڑھن حیوانات بھی درود و سلام پڑھن فرشتے بھی درود و سلام پڑھن خود خالق کائنات بھی درود و سلام پڑھن میاں اس میٹھے معبود کی ذات تے درود و سلام پڑھ لو الصلاۃ والسلام علیک یا الحمد لک یا للعالمين والصلاة والسلام على سيد الأشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العلي العظيم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أو كما قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما میاں ادب نال شوق نال پیار نال عزت نال احترام نال عبادت نیت نال میٹھے محبوب کی ذات درود و سلام پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ حالی کچھ چہرے خاموش او تک حدیث پاک کو سناوا مستدرک للحاکم دی کتاب حدیث پاک موجود ہے مولا کائنات مشکل کشا حاجت روا پیر مولا علی پاک روایت فرمانے پہل عن علی رضی اللہ تعالی عنہ قال كنا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمكة فخرج في نواحيها فما استقبله شجر ولا جبل إلا قال مولا علی پاک روایت فرمانے پہ میٹھے محبوب دی ذات صحابہ کرام دی ذات بھی نال ہے اسا مکہ شریف جو بہر نکلے مکہ شریف دی وادی جو بہر نکلے اسا پتھراں دے علاقے دے وچ گئے اتھوں درود و سلام دی آواز آندی پئی اسا درختاں دے نالو گزرے اتھوں بھی درود و سلام دی آواز آندی پئی سونے نبی دے غلامو اس میٹھے محبوب دی ذات درود و سلام پڑھو جڑے نبی دی ذات تے پتھر بھی درود و سلام پڑھن درخت بھی درود و سلام پڑھن حیوانات بھی درود و سلام پڑھن فرشتے بھی درود و سلام پڑھن خود خالق کائنات بھی درود و سلام پڑھن میاں اس میٹھے محبوب کی ذات تے درود و سلام پڑھو الصلاۃ والسلام علیک یا حلیمہ کچھ چہرے خاموش ہے چلو بھائی حدیث پاک سنو اما حلیمہ پاک فرمائیں میں میٹھے محبوب کو چھوڑیے جو چاہتے اما آمنہ کرو میں اجازت نہیں ہے اٹھ مبارک دے بیٹھیاں اپنے اٹھ دے بیٹھیاں میٹھے محبوب کو اگو بنایا اٹھ دے بیٹھیاں جبلے میٹھے محبوب کو چاہتے میں گھر میں نہیں پہیا جنگلہ دے بچو کراس دیا جنگلہ دے بچو نکلیا جنگل دے بچو پہنچیا نبی دے غلامو جنگل دے بچو جبل پہنچیا سامنے شیر ہے اما آمنہ پاک خبرہ گیا شیر کی نہیں میرے اٹھ کو نقصان نہ دے دے کہ نہیں میں کو نقصان نہ دے دے کہ نہیں سونے بال کو نقصان نہ دے دے آؤ سونے نبی دے غلامو اما آمنہ پاک فرمائیا پیا اما حلیمہ پاک فرمائیا پیا جبل شیر میرے نیڑے آیا جبل شیر سارے قریب آیا آتے میٹھے محبوب کے قدم مبارک چمتے درود و سلام پر نبی علیہ السلام
السلام عليك يا سيدي يا رسول الله سونے نبی دے غلام و سادات کی دے اساں جتھے بھی گئے تے درود و سلام پڑھ دے مدینے والے مصطفیٰ سارے درود و سلام دا جواب دیا تھا فرمانے سلام دا جواب دیا تھا فرمانے آؤ سونے نبی دے غلام و حالی خاموش بیٹھے سونے نبی دی بارگاہ دے وچ ایک یہودی ہے آگے دے سونیا سونیا زلفاں والے نبی صاحب دیکھا چل والے نبی سونیا سونیا اکھاں والے نبی اے جڑا درخت میں کو نظر آندا بھی ہے اے جڑا درخت میں کو نظر آندا بھی ہے ای حکم دے وہ اے ٹور دے تواڈے کول آوندے تواڈی قدماں دے وچ آوے تے تواڈی ختم نبوت دی گواہی دے سونے نبی دے غلاماں جو مرزا ٹھہری کو میں آخر چاہنا کمینے کو کئی ویلے تو سارے بابے کو بھوک دے کئی ویلے صحابہ کو بھوک دے کئی ویلے اہل بیت کو بھوک دے کمینے آتے کو کیا پتہ حضور دے غلاماں دا اساں دا حضور دی عزت دے پہرا دیوا سیدنا صدیق اکبر دلائے دے باب خادم حسین دوری اساں انہاں کو سکھے حضور دی ختم نبوت دے پہرا دیوا اساں انہاں کو سکھے حضور دے صحابہ دی عزت دے پہرا دیوا اساں انہاں کو سکھے حضور دی اہل بیت دی عزت دے پہرا دیوا اور سونے نبی دے غلام یہودی دے سونے اے درخت ٹر تے آوے تواڈے قدماں دے وچ آوے تواڈی ختم نبوت دی گواہی دے ول میں ایمان لے آساں اور سونے نبی دے غلام میٹھے محبوب فرمائے یہودی کو یہودی آونو درخت کو منات محمد یدعوکا دیکھو اللہ دا نبی سجدہ پیے دیکھو اللہ دا رسول سجدہ پیے دیکھو خاتم النبیین نبی سجدہ پیے دیکھو مسلمانہ دا نبی سجدہ پیے دیکھو آخری نبی سجدہ پیے درخت نے جیول سنے مسلمانہ دا نبی سجدہ پیے دیکھو درخت سجے حلے درخت کبے حلے نبی دے غلام درخت سجے حلے درخت کبے حلے درخت اگا حلے درخت پچھا حلے نبی دے غلام جیول درخت نے اپنے جڑا پٹھیا جڑا پٹ دے سونے نبی دی بارگاہ دے وچ آکے حضور دی ختم نبوت دی گواہی بھی دینا پے درود و سلام دی پڑھدا پے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ کی نکیتا یار نے ایک یار واسطے خوش بیٹھے میں ہاتھ چاہتا ہے سبحان اللہ مہمان نواز لوگ میں ہاتھ چاہتا ہے سبحان اللہ کی نکیتا یار نے ایک یار واسطے کی نکیتا ایک یار واسطے رت محفلا سجایا نے سرکار واسطے شاعر قلم بھی چاہی بیٹھا ہے کلام بھی لکھتا بھی ہے قرآن کی تفسیر بھی پڑھتا بھی ہے آدھا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا کی نکیتا یار نے ایک یار واسطے رت محفلا سجایا نے سرکار واسطے دل یار نہیں بنایا گے تعریف نہیں زبان دل یار نہیں بنایا گے تعریف نہیں زبان اکھیاں بنایا سونے دے دیدار واسطے
اکھیاں بنایا سونے دے دیدار